میرا یہ خواہش ہے اللہ انہاں دی قبر روز نہ منور فرما میرا یہ دانی کریا کیا کرتا سی نا اوے بستی بستی کیا کرتا سی کارندت سن بہت سراغا اور جو نظریہ آیا اور چادر بھاڑ صدیق پیارے اور سائے بند کرایا اور ڈنگ بتال ساپے ابو بکر لو ہنجو گئی جواری ڈنگ بتال ساپے ابو بکر لو ہنجو گئی جواری پیر اٹھا کر سپ لایا اس ڈگیا دے میرنو ویکھنا وچ گریا ساری ویکھنا وچ گریا ساری دوست درد رجانا اور نال محبت ابو بکر اور ویکھ نبی روانہ حکم دیتا اے یار پیارے کی دمایا تینو پیر اٹھا کر سپ لایا اس ڈگیا دے منو تا ابو بکر نو درد مکارے درد ہویا اس ویلے درد دور ہویا اس ویلے جب پیر پیر نے سونا لب لایا ابو بکر صدیق دیردے نہیں کہ حضور نہ اٹھ پیر مفسر لے ہے کتابت لے ہے کہ اس پرانی بات دے اندر ساکرے بنا رہی سی کہ آپ علیہ السلام آؤں گے میں بھی دیدار کرا